السلام علیکم. فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا تے فائیو سٹار ڈی وی ڈی باس نہیں آلے لے کے آئے نے تو اڈواز تے سیف الملوک دی ایک بڑی سونی جی محفل. آواز جناب آجی محمد عظم صاحب پنڈ دا نا ندیر کسے طرف دے محتاج نہیں. بڑی سونی تے ستھری جی آواز. انہاں نال جناب قاری رشید صاحب پنڈ دا نا گنجا جناب اس نال ساتھ دے رہے نے. یہ پروگرام ٹوپا عثمان چ پیش کیتا گیا تے تاون فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا. فائیو سٹار انہاں سارے سجنا تے بھراواں دا بہت بہت شکر گزار ہے جڑے سانوں اتنا پیار دیندے ہو یوٹیوب تے فیس بک تے. اے سب جو کچھ اسی تہانوں دکھا رہے ہاں سب تہاڈے پیار دی بدولت ہے. تہاڈے پیار تے تہاڈے کامنٹس دے طرفدار فائیو سٹار ڈی وی ڈی کولیاں روڈ ڈنگا. Yeah.